فرمائے گا. اس واسطے کہنا دے لوگو زندگی مل گئی ہے, اس زندگی دے اندر اللہ دے نال اپنا تعلق بنا, اللہ رب العالمین دی ذات دے نال اپنا تعلق بنا لے. اس دے اندر اے سوچ لے, اپنی زندگی دا اے معیار بنا لے, یار جدو تک میں زندہ رہنا ہے میرا جینا تے مرنا اللہ رب العالمین واسطے, میرا دنیا دے اندر رہنا اللہ رب العالمین واسطے. اللہ اج تو بعد اللہ میں بے نماز نہیں بنا گا, اللہ اج تو بعد میری زبان تے تیرا ذکر رہے گا, اللہ اج تو بعد میں نہ مسجداں نو آباد کراں گا, اللہ اج تو بعد میں قرآن دی تلاوت کراں گا. اللہ جو ہو گیا سو ہو گیا, اللہ میں بھولیا چکیا کر بیٹھیا, اللہ میں بھولیا چکیا کر بیٹھیا. اوے او میرا مالک بڑا غفور و رحیم ہے, او دنیا دیا لوگاں واسطے نہیں ہے, دنیا والیاں واس جیسا نہیں ہے. اتے ایک گناہ ہو جائے لوگ تانے تے مینے مار مار کر کے مار دیندے نے, اوے فلاں جگہ دے تے گناہ کرن والا, فلاں جگہ دے تے زیادتیاں کرن والا, لوگ تانے تے مینے مارن. اللہ رب العالمین فرماندے نے لوگو پوری زندگی گناہ تے سیاکاریاں کر کے آخری ویلے ہی میرے در تے آ جاؤ, میں رب دے در تے آ جاؤ, مینو ایک وریاں کر کے کہہ اللہ سونیا گناہ ہو گئے, غلطیاں ہو گئیاں, اللہ سیاکاریاں ہو گئیاں, اللہ میرے گناہ من معاف کر دے, اللہ میریاں سیاکاریاں نو معاف کر دے, اللہ میریاں کمیاں کوتاہیاں نو معاف فرما دے. اللہ رب العالمین فرماندے نے لوگو مینوں رب کون کہے گا جے میں تواڈے گناہاں نو معاف نہ کر دیاں, جے میں تواڈیاں کمزوریاں نو معاف نہ کر دیاں, مینوں رب کون کہے گا. او ایک واری میرے در تے آ کر کے دیکھ, انہاں مسجداں دے اندر آ کر کے دیکھ, انہاں جگہ دے اندر آ کر کے دیکھا, اے دنیا دی زمین دے ہوتے پاکیزہ تے صاف ستھریاں جگہ, انہاں جگہ دے اندر آ کر کے اللہ نو راضی کریا کر, اللہ رب العالمین نو منایا کر. اتے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو بندہ مر جاندا ہے مرن تو بعد پھر خواہشاں کردا ہے, مرن تو بعد روندا گرلاندا ہے, ہائے اللہ مہلت دے دے, پھر نال نال حال زبان دے اندروں کہے گا یا لیتنی کنت ترابا, ہائے کاش میں مٹی ہوندا, اللہ مینوں انسان نہ بناندا, اللہ میرا جسم نہ بناندا, اللہ اس میری باڈی نو نہ بناندا, کاش میں مٹی ہوندا, کاش میں مٹی ہوندا, میں مٹی ہوندا. لوگ گارا بنا کر کے مکاناں تے تھپ دیندے, لوگ سڑکاں بنا کے گزر جاندے, یا لیتنی یا لیتنی یا لیتنی کنت ترابا, اے کاش میں مٹی ہوندا. اے مرن تو بعد دیاں خواہشاں, اے مرن تو بعد دیاں جناب اتنی آرزویں تے خواہشاں, لیکن کہنا دے لوگو اپنی زندگی دے اندر اوے جس بندے نے اللہ نو منایا ہی نہ, اپنی زندگی دے اندر اللہ دے نال اپنا تعلق ہی نہ بنایا, اسی تے اے سمجھیا ہے بس دنیا اندر آ گئے ہاں من مانی دی زندگی گزارو, اپنے ٹائم ٹیبل دے مطابق اٹھو, کوئی فکر نہیں ہے, نمازاں پڑھ دو تاں بھی ٹھیک ہے, نہ پڑھو تے تاں بھی ٹھیک ہے, اسی اپنی زندگی اپنی من مانی دے مطابق گزار رہے ہیں. لیکن کہنا دے لوگو اے مرن تو بعد دیاں باتاں, اتے بندہ کہے گا یا لیتنی کنت ترابا, اے کاش میں مٹی ہوندا, اگے کہے گا یا لیتنی قدمت لحیاتی, اے کاش میں اپنی اخروی زندگی واسطے کچھ کر لیندا, میں دنیا دی زندگی دے اندر ایویں لوگاں دے آگے لگدا رہیا, ایویں زندگی برباد کردا رہیا, ایویں نمازاں چھوڑدا رہیا, اللہ دے ذکر نو چھوڑدا رہیا. ہائے کاش میں اگلی زندگی واسطے کچھ کیتا ہوندا, میں کاش نمازاں پڑھیاں ہوندیاں, کاش میں اللہ نو راضی کیتا ہوندا, کاش میں اخروی زندگی واسطے اللہ رب العالمین نو منایا ہوندا. لیکن ہن تے مر گیا ہے, ہن رون کلان دا کی فائدہ, ہن واویلے کرن دا کی مانا, ہن اتنا روڑا پان دا کی فائدہ. اگے کہے گا یا لیتنی لم اوت کتابیا, جدو میدان معاشر قائم ہو جائے گا, اللہ رب العالمین دی عدالت لگ جائے گی, ساری کائنات نو اکٹھا کیتا جائے گا, سارے لوگ آدم علیہ السلام تو لے کر کے قیامت دی شام تک بچہ پیدا ہونے والا, فرمایا سارے نو اکٹھا کیتا جائے گا. جدو اس بدبخت دا نامہ اعمال اے بائیں ہاتھ اندر دیتا جائے گا, میرے پیغمبر نے فرمایا ہے اے پیٹ اندر سوراخ کیتا جائے گا,
اس جگہ دے اتے سوراخ کیتا جائے گا اتوں سوراخ کر کے اے دا پیچھے ہاتھ نکالیا جائے گا اے دوبر والے دا ہاتھ نکالیا جائے گا پیچھے ہاتھ لے کر کے اے دا نامہ مال پکڑایا جائے گا اتے پھر کہے گا لم اوتا کتابیا ہائے کاش مینوں میری کتاب ہی نہ دیتی جاندی میرا نامہ مال مینوں نہ دیتا جاندا